الرسل فضلنا بعضهم على بعض منهم من كلم الله ورفع بعضهم درجات. آمنت بالله صدق الله مولانا العظيم وصدق رسوله النبي الكريم الأمين إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسلیما. جنہ جنہ دی زبان سلامت ایمان تے عقیدہ بھی وے حضور دی ذات دے درود و سلام پڑھیا جاوے منہ وچ کھنڈ تے سینے وچ ٹھنڈ پہ جاندی ہے. اس نبی دے غلام نو دعوت اللہم صلی علی سیدنا و مولانا محمد وبارک وسلم وصلی علیہ الصلاة والسلام علیکہ یا سیدی یا رسول اللہ وعلا آلکہ و اصحابکہ یا سیدی یا شفیع المذنبین. سبحان اللہ سبحان اللہ. حشر تک یا مصطفیٰ نے بادشاہیاں تیریاں حشر تک یا مصطفیٰ نے تر گئے جو کر گئے آقا گدایاں تیریاں
معذبات نہایت واجب الاحترام واجب القدر دوستوں بزرگوں بندہ نہ چیز نے آپ احبابہ دے سامنے اللہ جل جلالہ و اما نوالہ دی لا ریب عیب کتاب قرآن مجید فرقان حمید وچوں تیسرے پارے دی پہلی آیہ مبارکہ دا کچھ حصہ تلاوت کرن دا شرف حاصل کیتا حق تبارک و تعالی دی بارگاہ وچ دعا ہے خالق و مالک اس بندہ نہ چیز دے دل دماغ زبان تے کلمت الحق جاری فرمائے رب تعالی مینوں اور آپ سب نوں تے عمل دی دولت نال مالا مال فرمائے ماشاءاللہ آج دا عظیم الشان پروگرام میلاد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دی محفل انعقاد پذیر ہے میں مبارکباد پیش کرنا جناب محترم حضرت علامہ مولانا قاری محمد ریاض صاحب جنہاں دی زیر سرپرستی اس محفل پاک دا انعقاد کیتا گیا اور جنہیں بھی میلاد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دی کمیٹی دے عشاقان مصطفیٰ نے جنہاں نے کوشش کی تھی کاوش کی تھی محنت کی تھی سارے مبارکباد دے مستحق نے اللہ تعالی انہاں دی اس کوشش کاوش نو اپنی بارگاہ وچ قبول فرمائے اور سٹیج دی زینت سجے کھبے علماء کرام جناب محترم علامہ عمران باجوہ صاحب جناب محترم علامہ عرفان صاحب جناب محترم علامہ اظہر رسول چشتی صاحب جناب محترم علامہ مظہر رضا صاحب اور جتنے بھی علماء سٹیج دی زینت نے اللہ تبارک و تعالی انہاں دا سایہ ساڑھے سیران دے تاغیر سلامت فرمائے اور بھائی محمد عمران مہروی صاحب ماشاءاللہ بڑی خوبصورت حاضری پیش کی تھی اللہ تعالی انہاں دی آواز دے اندر مزید برکتاں دی دولت نصیب فرمائے اور آج دی سٹیج دی زینت جناب محترم چودھری محمد منور گل صاحب چودھری افضال صاحب و دیگر حضور دے عشاقان جنہاں دا میں نام نہیں لے سکیا میں نہیں جاندا جے دے ذکر وچ آئے وہ میلاد والا ضرور اور چک نمبر 49 ڈی بی دی میلاد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دی مکمل کمیٹی الحمدللہ اس سٹیج دی زینت یقیناً انہوں نے بھی اس محفل پاک نو ترتیب دین وچ کوشش کاوش کیتی ہوئے گی اللہ تعالیٰ سب دی کوشش کاوش نو اپنی بارگاہ وچ قبول فرمائے دور تو نزدیک تو آئے ہوئے سارے مہمانان گرامی سارے خصوصی نے رب تبارک و تعالی ساریاں دی حاضری اپنی بارگاہ وچ قبول فرمائے وقت مختصر ٹائم کافی ہو گیا ہے بس ابتدائی ایک دو گلہ عرض کر کے اپنی گفتگو دا آغاز کراں کافی لمحہ سارا میں سفر کر کے آیا کہ تسی مینو جان دیو تے میں احبابہ نو بڑے اچھی طریقے نال جان دا الحمدللہ اے حضور دے غلام محبت والے بھی نے حضور دے غلام ذوق والے بھی نے
حضور دے غلام ادب والے بھی نے تے حضور دے غلام اے ہوئے مہمان دی قدر والے بھی نے۔ اس امید دے اتے اپنی گفتگو دا آغاز کرن لگا کہ انشاءاللہ آج دی تقریر دے اندر احباب مینوں مایوس نہیں کرنگے تے اللہ دے فضل و کرم نال ذوق دا تسی مظاہرہ کیتا تے تہاڈا سینہ مدینہ بڑھا کے جا نہیں ہجے سستی ہے اے نہ ہوئے کہ درے 2 بجے تقریر ختم ہوئے۔ اس واسطے میری گزارش ہے تسی ذوق دا مظاہرہ کرو تاکہ جلدی جلدی کو 1.5-2 گھنٹیاں وچ جیڑا تقریر ہے وہ آپاں اختتام والے پاسے لے کے آئیے۔ ہن سٹیج تو لگ کے آخری بندے تکر ساریاں دی آواز آنی چاہیے، اچھی بولو سبحان عزیزم عالم خلق دی اندر سب تو زیادہ مرتبہ مقام عظمت و شان نبوت اور رسالت ہے۔ اللہ وحدہ لا شریک نے 1,24,000 کم و پیش نبی اس دنیا دے اتے مبعوث فرمائے۔ انہاں 1,24,000 وچوں پھر 5 شخصیات نو خالق ذوالجلال نے خصوصی مراتب و مقام عطا فرما دیتے۔ ایک گل میں نہیں کر رہا، رب تبارک و تعالی دے قرآن نے اس چیز دا اعلان کیتا ہے۔ اللہ دا قرآن فرماتا ہے وَإِذْ أَخَذْنَا مِنَ النَّبِيِّينَ مِيثَاقَهُمْ وَمِن نُوحٍ وَإِبْرَاهِيمَ وَمُوسَى وَعِيسَى ابْنِ مَرْيَمَ۔ یہ 5 شخصیات یعنی سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم دی ذات پاک، حضرت ابراہیم علیہ السلام، حضرت موسیٰ علیہ السلام، حضرت نوح علیہ السلام اور حضرت عیسیٰ علیہ السلام۔ یہ 5 شخصیات پھر ایسیاں نے جنہاں نو رب نے 1,24,000 نبیاں وچوں اچیریاں شان عطا فرمایا۔ میرے نبی دے غلاموں اور رب تبارک و تعالی نے جنہاں نو تاج نبوت اور رسالت دے نال سرفراز فرما دیتا ہے، انہاں دے مقام و مرتبہ دے وچ جمیع دے اولیاء، اصفیاء، اتقیاء، صلحاء، صدیقین، شہداء، انہاں ساریاں دے مرتبے نالوں اچھیرے مرتبے انہاں دے نے جنہاں نو اللہ نے نبوت اور رسالت دا تاج پوا دیتا۔ بلکہ انیس الطالبین وچوں عاشق رسول حضرت سیدنا بایزید بستامی رحمت اللہ تعالی علیہ دا قول مبارک میں پڑھ کے آیا۔ آپ فرماتے نے کہ جتھے عام مومنین دے مقام دی انتہائی اتھوں اللہ دے ولی دے مقام دی ابتدا ہوتی ہے۔ جتھے اللہ دے ولی دے مقام دی انتہائی اتھے شہداء دے مقام دی ابتدا ہوتی ہے۔ جتھے شہداء دے مقام دی انتہائی اتھے صدیقین دے مقام دی ابتدا ہوتی ہے۔ جتھے صدیقین دے مقام دی انتہائی اتھے انبیاء علیہ السلام دے مقام دی ابتدا ہوتی ہے۔ جتھے انبیاء علیہ السلام دے مقام دی انتہائی اتھے رسولہ وچوں پھر اولو العظم رسول جیڑے میں 5 گن کے عرض کیتے نے انہاں دے مقام دی ابتدا ہوتی ہے۔ جتھے اولو العظم رسولہ دے مقام دی انتہا ہوتی ہے
مقام دی ابتدا ہوتی تو پھر سبحان اللہ میرے نبی دے مقام دی انتہا نہیں، میرے نبی دے مقام دی انتہا رب تو علاوہ اور کوئی نہیں جانتا۔ تاں پھر خواجہ غلام فرید نے فرمایا سینہ کی حقیقت محمد دی پا کوئی نہیں سکتا، اتھاں چپ دی جائے اللہ کوئی نہیں سکتا۔ میرے نبی دے مقام دی انتہا پھر رب تو علاوہ کوئی نہیں جانتا۔ حضور دے غلاموں ہن غور فرماؤ، نبوت اور رسالت رب نے جنہاں نو تاج پوائے، نبوت اور رسالت اعتبار نہ اسی کسی دے درمیان فرق نہیں کرتے۔ کیوں؟ چونکہ اللہ دا قرآن فرماؤں، اللہ فرماؤں وَالَّذِينَ آمَنُوا بِاللَّهِ وَرُسُلِهِ وَلَمْ يُفَرِّقُوا بَيْنَ أَحَدٍ مِّنْهُمْ۔ او لوگ جیڑے ایمان لے کے آئے نے اللہ دے رسولاں دے، رب دا قرآن فرماؤں ہے کسے دے مابین فرق نہیں کر دے۔ اے ہے نبوت اور رسالت دی گل، اساں فرق نہیں کر دے، پر نبی دے غلاموں جدو واری آئیے نا مقام و مرتبیاں دی، جدو واری آئیے عظمت و شان دی، جدو واری آئیے فضائل و کمالات دی، پھر اے اعلان اساں نہیں کر دے، رب تبارک و تعالی دے قرآن نے اس گل دا خود ہی اعلان فرما دیتا۔ میرے نبی دے غلاموں ہن گڈی انج سمجھو میں پٹڑی دے چڑھا دیتی ہن میں چلانی تساں دوست بابا دے ذوق دے نال میں بالکل تیار ہو گیا ماں، بالکل تیار ہو گیا ماں تے جیڑے سنن والے بھی بالکل تیار بیٹھے نے، قرآن پڑھن لگا سینے دا زور لا کے بولو سبحان اللہ، سواد نہیں آیا ہتھاں نو چک کے بولو سبحان اللہ، پھر 10 نیکیاں لب جان گیا ایک باری پھر بولو سبحان اللہ۔ عزیزان گرامی توجہ فرما، اللہ وحدہ لا شریک دا مبارک فرمان رب ذوالجلال نے اعلان کیتا، فرمایا تلک الرسل فضلنا بعدهم علی بعد۔ اللہ فرماؤندہ ہے اسا رسولہ وچوں باز رسولہ نو فضیلت بخشیے، رسولہ وچوں باز رسولہ نو عظمت و شان عطا کیتیاں نے، باز دے اوتے اسا مقام عطا فرمائے نے۔ رب تبارک و تعالی دی ذات پاک نے فرمایا منہم من کلم اللہ، انہاں وچوں کچھ نے جنہاں دے نال اسا کلام فرمایا ہے، ورفع بعضهم درجات، پھر انہاں وچوں کچھ نے جنہاں نو اسا اچھے مقام و مرتبے عطا فرما دیتے نے، جنہاں نو اسا اچھے شاناں دے رتبے عطا فرما دیتے نے۔ مدینے دے تاجدار صلی اللہ علیہ وسلم دے غلاموں، جمیع مفسرین کرام، جمیع ائمہ کرام، جمیع محدثین کرام دا اس گل دے اوتے اجتماعی، اس گل دے اوتے اتفاق کرتے نے، قرآن پاک اللہ تبارک و تعالی نے جڑا فرمایا منہم من کلم اللہ، اے تو مراد جناب حضرت سیدنا موسیٰ کلیم اللہ پیغمبر دی ذات، ورفع بعضهم درجات، اے تو مراد مدینے دا ماہی عرش والا راہی مراد، ورفع بعضهم درجات۔ اللہ فرماتا ہے اسا درجات بلند فرما دیتے نے، اللہ فرماتا ہے اسا مقام و مرتبے اونچے فرما دیتے نے۔ مدینے دے تاجدار صلی اللہ علیہ وسلم دے غلاموں، اے گل میں نہیں کر رہا، رب دا قرآن فرما رہا ہے، نبی سارے آئے نے، رب دا قرآن دس رہا ہے، پر ساریاں وچوں اچھیریاں شاناں آمنہ دا لال پا کے آیا ہے، مدینے والا ماہی اچھیریاں شاناں پا کے آیا ہے۔ امام الانبیاء صلی اللہ علیہ وسلم دے غلاموں، بلکہ آؤ اگر آپ احبابان دماغ حاضر بڑا بہتر
بہترین نقطہ عرض کرن لگا وا او سجنوں ساڈے نبی نو اللہ نے او شان دے مقام عطا فرمائے نے او ساڈے نبی نو رب تبارک و تعالی دی ذات پاک نے اج کل چیزاں نہیں سی بنیا رب تبارک و تعالی نے آمنہ دے لال دے نور نو پیدا فرمایا ہے رب اپنے تو بعد مدینے والے ماہی دے نور نو پیدا کیتا ہے حضور دے غلامو نور ساریاں دا پہلے رب نے پیدا کیتا ہے اللہ نے بنایا ہے آمد ساریاں نبیاں تو بعد وچ پئی ہوندی ہے گویا میرے نبی نے اعلان کر کے دسیا ہے رب تبارک و تعالی نے حضور دی آمد کا جو اعلان کیتا ہے اللہ وحدہ لا شریک نے نور ساریاں نالوں پہلے پیدا کیتا تخلیق ساریاں تو بعد وچ فرمائی رب نے دسیا سو دنیا والے جدی ساریاں تو پہلے جدا نور بنایا ہے تے جدی آمد ساریاں تو بعد وچ پئی ہوندی ہے میں رب اعلان پیا کرنا وا ساریاں تو پہلے بھی میرا نبی ہے تے ساریاں تو بعد بھی میرا نبی ساریاں تو پہلے بھی میرا نبی ہے ساریاں تو بعد بھی میرا نبی ہے حضور دی آمد تو بعد رب تبارک و تعالی نے ختم نبوت حضور نے تاج پوایا نبوت والا دروازہ اللہ وحدہ لا شریک نے حضور دی آمد تو بعد بند فرما دیتا ہے اور سجنوں جدو ایدی عظمت والا شان سے مقام والے محبوب دی آمد ہوئی ہے اللہ نے اعلان کیتا ہے فرمایا لقد من اللہ علی المؤمنین اذ بعث فیہم رسولا اللہ نے فرمایا مومنو میں تواڈے تے احسان کیتا ہے جو تانوں عزت والا عظمت والا شان و شوکت والا اپنا محبوب عطا فرما دیتا ہے اساں تانوں آمد عزت شان والے نبی دی اساں دے وچ کر دتی ہے حضور دے غلاموں پھر نبی دے غلاماں نو حضور دی آمد دے چا چڑھ گئے نے حضور دے غلاماں نو حضور دی آمد دیاں پھر خوشیاں چڑھ گئیاں نے گج بج کے نبی دے غلام پھر حضور دی آمد دیاں خوشیاں منا دے نے حضور دی آمد دیاں خوشیاں منا دے نے حضور دی آمد میلاد منا دے نے کہ گج بج کے یہی نعرے لاندے نے کہ اس جشن مناواں گے سرکار دی آمد تے اسی جشن مناواں گے سرکار دی آمد تے او جھنڈے لہراواں گے جھنڈے لہراواں گے میرے نبی دے غلاموں ہن تہاڈی بھی باری ہے تسی بھی میرے نال بولنا ہے جنہاں دی توجہ میرے والے حضور دا ذکر خیر سن رہے نے دل جوئی دے نال سن رہے نے محبت و عقیدت دے نال سن رہے نے پھر نبی دے غلاماں نوں دعوت ہے میرے نبی دے میلاد دے ذکر دے اندر شامل ہو جاؤ ہتھاں نوں جھنڈے بنا کے کی ہویا کہ اج محفل وچ جھنڈے نہیں مگر رب دی ذات پاک نے ہر انسان نوں دو جھنڈے عطا کیتے نے اج نبی دے میلاد وچ اٹھائیے جھنڈے لہراواں گے سرکار دی آمد تے اس جشن مناواں گے سرکار دی آمد تے جڑے حجری ناراض بیٹھے نے میرے والا ویکھو اے ویکھو میں ذکر کے نہ پیا کرنا وا
جھنڈے لہراواں گے سرکار دی آمد تے اسی جشن مناواں گے سرکار دی آمد تے ہن تساں دوستا بابا دی آواز دا پتہ لگنا ہے سبحان اللہ نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ خلافت نعرہ حیدری علماء حق اہل سنت تاجدار ختم نبوت تاجدار ختم نبوت تاجدار ختم نبوت ہتھاں نو چک کے ذکر کریے سی جشن مناواں گے ہویا سپیکر بند ہو گیا ہے زباناں تے سلامت نے اسی جشن مناواں گے نہیں صرف سٹیج تو آواز آ رہی ہے ماشاءاللہ کثیر تعداد وچ مجمع لگا ہویا ہے ہن سٹیج والیاں نے خاموش ہونا ہے آواز تہاڈی ہونی چاہیے اسی جشن مناواں گے جنہوں میرے نبی دی جشن دی خوشی ہے اوہی بندہ بولے اسی جشن مناواں گے سرکار دی آمد تے او جھنڈے لہراواں گے جھنڈے لہراواں گے سرکار دی آمد تے اسی جشن سرکار دی آمد تے اسی جشن مناواں گے سرکار دی آمد تے نعرہ تکبیر